تے اوتھے پنجابی ماں بولی دے نال جڑے ہوئے نیں۔ ایہناں دی اک کتاب آئی ہے چپ دی بکل، جیہڑی ایہناں نے شاہ مکھی دے نال نال گرمکھی دے وچ وی ساڈے سامنے رکھی ہے۔ یاد اسارے چپ دی بکل، تھاں تے مارے چپ دی بکل، جد وی جِبھ چوں لمبو نکلن، بھانبڑ ٹھارے چپ دی بکل، رہ کے بھکھ حویلی اندر، محل اسارے چپ دی بکل، محل اسارے چپ دی بکل۔ تے میں بلا رہی ہاں بہت ہی پیار دے نال امجد عارفی۔ زوردار تاڑیاں بھئی، اک واری کھل کے تاڑیاں، امجد عارفی۔ سارے دوستاں نوں السلام علیکم تے ست سری اکال۔ میرے واسطے بڑی خوشی دی گل ہے کہ اتنے وڈے اجتماع دے وچ دوستاں نے عزت بخشی اور اپنی محبت دا اظہار کیتا۔ روپ جی نے اپنی محبت دا اظہار کردے ہوئے بڑے اچھے لفظاں دے نال تعارف کرایا۔ اوہ پنجابی چ آکھدے نیں کہ جتھے ترے سمانیاں بیٹھیاں ہون، اوتھے خاموشی نہیں ہو سکدی، تے جتھے 300 بیٹھیاں ہون، اوتھے کی ہو سکدا؟ چند شعر تہاڈی خدمت وچ پیش کرنا ماں بولی دے حوالے دے نال۔ بولی دے حوالے نال چند شعر نیں جی کہ سوچاں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا۔ سوچاں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا، رل کے بستہ اج پھرولیے ماں بولی دا۔ تہانوں ماں بولی دی سمجھ ہے، چپ نہ کیتے ہوئے۔ جیہڑے ماں بولی نال پیار کردے نیں، پنجابی نال پیار کردے نیں، 2 منٹ صبر کر جان، خاموشی اختیار کرن پلیز۔ مٹھڑی ماواں چوگ چگائی اے، اکھراں دی مٹھڑی ماواں چوگ چگائی اے، استاداں وی تے شوقاں نال پڑھائی اے۔ دو قسماں وچ لکھنا، دو قسماں وچ لکھنا، ایہو تے وڈیائی اے۔ کٹھیاں ہو کے نعرہ بولیے ماں بولی دا۔ کٹھیاں ہو کے نعرہ بولیے ماں بولی دا۔ سوچاں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا۔ نویاں نسلاں نوں تے اس دی ڈاڈھی لوڑ اے۔ رب بنایا ازلاں توں ایہہ ساڈا جوڑ اے۔ گھر گھر جا کے بوہا کھولیے ماں بولی دا۔ سوچاں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا۔ تے بوہڑ دے چھاویں نکیاں وڈیاں رل کے بہنا۔ بوہڑ دی چھاویں نکیاں وڈیاں رل کے بہنا۔ مرزا صاحباں ہیر دے قصے نت سنانا۔ ڈھولے ماہیے ٹپے گاؤندیاں ویلے جانا۔ لوریاں وچوں پیار ٹٹولیے ماں بولی دا۔ اکھراں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا۔ تے بلھے شاہ فرید تے وارث بھل نہ جاوے۔ بلھے شاہ فرید تے وارث بھل نہ جاوے۔ اوڑا ایڑا غیر بولی وچ گھل نہ جاوے۔ اکھراں دی ایہہ بنی گجری کھل نہ جاوے۔ چاء نال ہک ہک بول پپولیے ماں بولی دا۔ سوچاں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا۔ جیندیاں تیکر ایہدا تے پرچار کراں گے۔ کٹھیاں کر کے نکڑے پنچھی ڈار کراں گے۔ مل کے سجنو خدمت بے شمار کراں گے۔ بار کدی نہ ہولا تولیے ماں بولی دا۔ سوچاں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا۔ میزباناں واسطے جنہاں نے اس محفل دا انتظام کیتا ہے، انہاں واسطے شعر ہے کہ اپنے چھڈ پرائے وی گن گاون لگے، ویکھ کے ایہدی لو پروانے آون لگے۔ تلیاں اتے آہری سب نوں چاون لگے۔ تیل چوکھٹاں تے کیوں نہ ڈولیے ماں بولی دا۔ سوچاں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا۔ آخری بند پیش کرنا کہ بالاں دے نال رل کے فیر اک واری پڑھیے۔ واہ واہ۔ بالاں دے نال رل کے فیر اک واری پڑھیے، شوق کے رب نوں ایس چبارے چڑھیے۔ دلوں پجانوں شوق دے موتی امجد جڑیے، شیلفاں وچ نہ قاعدہ رولیے ماں بولی دا۔ سوچاں دے وچ ماکھی گھولیے ماں بولی دا، تے رل کے بستہ اج پھولیے ماں بولی دا۔ بہت شکریہ جی۔ بہت بہت شکریہ امجد عابد جی، تہاڈی بہت ہی پیاری، مینوں لگدا ڈائری ایتھے رہ گئی ہے۔ ایہہ بڑا انمول چیز ہے جی۔ میں چاہواں گی کہ ساڈے بلوندر سنگھ چاہل ویر جی تے امجد عابد جی سٹیج تے آ جان تے آرگنائزرز ایہناں دا سنمان کرن گے۔ تے ویرو بھینو، تھوڑا جیہا میں کہیا سی میری عرضی من لو تے تھوڑا جیہا چپ دا نال بخش لوو۔ کوئی گل نہیں، چلو سب چلدا۔ تے سنجیو بھنوت جی، ساڈے مہمان، ایہناں دا سنمان۔ تے مینوں بہت ودھیا لگا، بلوندر سنگھ چاہل ویر جی، تسیں آئے تے آپاں بہت سارا کم جیہڑا پنجابی ماں بولی دے حوالے دے نال اکٹھیاں رل کے کرنا ہے۔ مینوں لگدا کہ سارے یورپ نوں اکٹھے رل جانا چاہیدا، یو کے دے نال، تے جیہڑیاں کندھاں دے وچ ایہہ گرا دینیاں چاہیدیاں نیں، چاہے اوہ دیشاں دیاں کندھاں نیں، چاہے اوہ پالیٹکس دیاں کندھاں نیں، پنجابیاں نوں اک پلیٹ فارم تے اکٹھے ہو جانا چاہیدا۔ آؤ جی، ایدھر آؤ جی۔ نہ دھرم دا وچ دیوار ہونی چاہیدی ہے، نہ رنگ دی، نہ شکل دی، نہ آدمی دی، نہ عورت دی۔ سانوں ساریاں نوں اکٹھے رل کے چلنا پئے گا، تاں ہی اسیں کچھ کر سکدے ہاں۔